پھر کائنات دے رب نے آرڈر دے دیتا سونےو جنہ تواڈے تے ظلم کیتا ہے تسی اپنے ظلم ہون والے ظلم دا بدلہ لو انہاں کولو اللہ اکبر نبی پاک نو اللہ نے حکم دے دیتا ہے تے میرے پیغمبر نے بھی تیاریاں کر لیاں نے فیصلہ بادیا جدوں ظلم حد تو بڑھ جائے نا پھر انہوں روکنا مسلمان تے فرض ہو جاندہ ہے پھر بدلہ لینا مسلمان تے فرض ہو جاندہ ہے آج غزہ والیاں دا شہر پورا قبرستان بنا دیتا گیا ہے آج فلسطین دی اندر یہودیاں نے جناب اللہ اکبر چھوٹے چھوٹے بچیاں دے چیتھڑے اڑا دیتے نے پتہ نہیں ساڑھے مسلمانوں ہو کی گیا ہے کیوں نہیں میدان دے اندر اتر دے اللہ اکبر دنیا دے اندر 57-58 ملک مسلمانہ دینے پھر بھی جناب ستے پہنے پھر بھی غزہ والیاں دیاں چیخاں تے چلانا ہونا دے انہوں پتہ نہیں کیوں نہیں سندا پیا اللہ اکبر یاد رکھے آجے میرے مسلمان بھائیو جیڑے بندے ظلم کرنے والیاں نو نہیں روک دے ایک دن خود بھی ظلم دا شکار ہو جاندے نے جیڑے بندے ظالمان دا ہاتھ نہیں روک دے ایک دن انہاں دے ظلم دا آپ بھی شکار بن جایا کر دینے اللہ اکبر او جڑے غزہ شہید ہوندے پہنے او تے شہادت دے مرتبے پا کے کامیاب و کامران ہوندے پہنے اسی سوچنا ہے اس گل نو ہے اسی اللہ دی بارگاہ چ جا کے کی جواب دینا ہے اسی کائنات دے رب نو جا کے کی دساں گے جدوں اللہ پوچھے گا اللہ اکبر میرے بندے کٹے جا رہے سن میری بندیاں ذبح کیتیاں جا رہی سن معصوم بچیاں دے چیتھڑے اڑائے جا رہے سن تے مسلمانوں تسی کی پہ کر دے سی اللہ اکبر اہل غزہ کا تو جنت میں ٹھکانہ ہوگا اہل غزہ کا تو جنت میں ٹھکانہ ہوگا رب کے دربار میں اپنا کیا بہانہ ہوگا اہل غزہ کا تو جنت میں ٹھکانہ ہوگا اللہ اکبر اہل غزہ تے کامیابیاں پا جان گے مگر سانو جواب دینا پینا ہے میں اپنے حکمرانوں نو ہر جمعے اس بات دی ریکویسٹ کرتا رہنا وا خدا را اعلان کرو اور اللہ اکبر واضح طور تے میدان دے اندر اترو اپنے مظلوم مسلمان بھائیاں واسطے اللہ اکبر اعلان جہاد کرو نا میں حیران ہونا ان لوگاں تے جدوں علماء نے جہاد دا اعلان کیتا تے کئی جناب کوڑے منہ والے کئی جناب انہاں یہودیاں دی نسل ابھرے انہاں کھلو جی مولویاں نواں ہی اعلان کر دیتا ہے انہاں مولویاں نو سب تو پہلے گلے جے اے مولوی تے جان نو تیار نے اللہ دی توفیق و رحمت نال اج بھی تیار نے کل بھی تیار نے تاڑے رنگے جڑے ڈبو پھر دے نا ملک دے اندر انہاں نو ہدایت نہیں لبدی اے جان نو تیار نے علماء اللہ دی توفیق و رحمت نال اے تے سارے قرآن و سنت دے پروانے اپنے بھائیاں دی حفاظت واسطے جان نو تیار نے اللہ اکبر مگر یاد رکھے آجے جڑے لوگ اس طرح دیاں گلاں کردے نے انہاں نو اللہ تعالی نے ایسا ہی برت دا نشان بنانا ہے کہ دنیا تاریخ انہاں نو یاد رکھے گی قیامت تک میرے مسلمان بھائیو توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک علیہ السلام نو اللہ نے آکھیا سونےو جنہ ظلم کیتا ہے تسی بدلہ لو نہ کرو